سفر طائف میں نہیں کدی بیان کیتا، میری چٹھی داڑھی ہو گئی. میں حضور دا طائف دا سفر کدی نہیں بیان کیتا. کی میں بیان کرا؟ حضور کو یہاں پتھر پڑا، یہاں پتھر پڑا. میں تے پتھر مولویاں تے پیراں تے پتھر کوئی نہ کھا دے، انہاں تے حالات دے مطابق سمجھوتے کیتے. ہاں جی، جدو پتھر کھانے دی واری آندی کہندے نہیں جی حالات نہیں ٹھیک. میں کہ یار ادو حالات ٹھیک سن جدو حضور نو لوگ پتھر مار رہے سن. ہر بندے نے اپنا عزتاں بچان دیاں خاطریں گلاں کیتیاں، لمے پے گئے دین دی. مسجدوں دے سپیکر بھی اتر دے رہے تھے، کہنے نہیں جی اب حالات کا تقاضا یہی ہے کہ سپیکر مسجدوں کے اتر جائیں. کیوں اتر جائیں بھائی؟ فلموں دے بورڈ نہ اترے تھے، مسجدوں دے سپیکر اتر گئے. مسجدوں دے سپیکراں نے زیادہ تباہی مچا چھڈی سی، لیکن جڑے وارث سن نا انہاں نوں نہیں سی پتا کہ ساری زندگی مسجد دا کھادا، ہن مسجد تے اوکھا ویڑا آیا. چاہیے تے سی مولوی سارے ہتھ کڑیاں لوا کے اندر چلے جاندے، باہر بھی بانگاں دینیاں سن، اندر بھی بانگاں دینیاں سن. تاریخ لکھیا جانا سی، ایک وقت آیا سی سارے علماء جیل میں چلے گئے. مورخ لکھدا کیوں گئے؟ انہاں کہ اذاناں واسطے گئے، درود و سلام واسطے گئے. اور کیوں گئے جناب؟ ہاں جی، ہاں توجہ. ہاں جی، کچھ بھی نہیں سی ہونا. کی ہونا سی؟ ہاں جدو اسلام کنڈ نہیں شاجی لگن دیندا، اسلام واسطے کوئی چلے صحیح تے 305 بھی ہون تے جبریل آ جاندے نے جناب. لیکن اقبال کہندا سنا ہے تہذیب حاضر کے گرفتار، غلامی سے بدتر ہے بے یقینی. لیکن جدو کلمہ پڑھن تو بعد بھی بے یقین ہوئے کہ میں کلمہ ضرور پڑھیا لیکن فرشتے صحابہ تے صحابہ سن، جدو انہاں دی مدد واسطے فرشتے آئے اسی تے صدیاں بعد بڑے کمینے ہاں. ساڈے واسطے تو فرشتے آنا ہی آنا، لیکن انہاں نوں یقین ہی کوئی نہیں بے اسی نکلاں گے تے فرشتے آ جانا. ہاں تے اقبال کہندا غلامی کتے نالوں بھی بیڑی. ہاں جی، تے غلامی نالوں بھی بیڑی بے یقینی ہے کہ کلمہ حضور دا پڑھے ہوئے تو یقین کوئی نہ ہوئے کہ میرا اسلام مدد کرے گا. یار کانڈ نہیں لگن دے گا. جدو صحابہ 300 اسلام اپنے گل میری توجہ نال سننا، اسلام اپنے منن والےاں دے منہ وچوں ایک گل نہیں سننا چاہندا، حالات نہیں ٹھیک. 8 تلواراں لے کے بھی صحابہ بدر وال چل پے، کسی نے بھی نہیں کیا حضور حالات نہیں ٹھیک. اج ایٹم بم ہوندیاں پوری دنیا دی تے حضور دی لوکاں فلماں بنائیاں تے حضور دے لوکاں خاکے بنائے تے امت مسلمہ سر جھکا کے اے شوکت صدیقی 2 جملے کہے حضور دے بارے، بڑے جناب کمائی کی تھی. میں آکھا کمائی تو نہیں کی تھی. ہاں کمائی خلیل و نجی نہ کلیم و نجی، مسیح و صفی سبھی سے کہیں بھی بنی، یہ بے خبری کے خلق پھری کہاں سے کہاں تمہارے. اور 2 جملے کہہ کے بڑا لوگ کہتے ٹھیک ہے جملے کہہ، لیکن اے پاکستان دیا ایجنسیاں تے فوج تے اے پولیس والے تے سارا کچھ اے رسول اللہ پاکستان انہاں دے پیو واسطے بنیا. پاکستان دے بنے ہی رسول اللہ واسطے. انہاں نو جا کے دسنا پیندا ہے حضور کی گستاخی ہو گئی ہے. میں ہن ایتھے گلاں کیتیاں 2 گلاں میں کردا کوئی نہیں شاوراں دی وجہ تو، ویسے میں بڑیاں ڈاڑیاں گلاں کرنا تے شام تک شاوراں کول آ جان جی وہ مولوی صاحب بڑی سخت باتیں کر رہے تھے. اے تانوں پتہ ہے مولوی سخت باتاں کر رہا، تانوں اے نہیں پتہ حضور دے خاکے کون بناندا ہے؟ اس دا 2018 وچ اسی بدلہ لینا ہے انہاں کو. بس توجہ، 2018 وچ روندے روندے ایک پرچی حضور دے دین نو دیو. میں تہاڈے نال سچی گل کر رہا. 70 سال تسی حضور دے دشمناں نو پرچیاں دتیاں. ہاں جی، ایتھے مرزائیاں دیاں چہراں کھلیاں، عبدالسلام دیاں چہراں کھلیاں، او دے اوتے تحقیق ہو رہی، مرزائی دے اوتے تحقیق ہو رہی. دسو اے سانو تسی شماداں لاندے ہو، اے تساں مرزائیاں نال پیار کر کے سانو تا دکھ ہے ہی ہے، کلمہ جے پڑھیا، لیکن براہ راست تسی حضور نو دکھ پہنچایا. ہاں یہ مت کوئی سمجھے کہ جناب اسا سدا کچھ نہیں رہنا تے رہنا کسے دا بھی کچھ نہیں. جنہاں اپنیاں پگڑیاں بچائیاں نا تے اپنیاں خانقاواں تے اپنیاں مسیتاں تے اپنے مدرسے بچائے تے حضور دی عزت تے گل نہ کیتی مت مدرسہ میرا جڑا بند نہ ہو جائے. بچنا کسے دا بھی کچھ نہیں. ہاں رب نے سب کچھ اپنے حبیب واسطے بنایا، کسی دے بوتھے واسطے کچھ بھی نہیں بنایا. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو. جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے، اور انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اور آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ.